نبض تے ہاتھ رکھ کے بھرا نال بیٹھی پیا دی پانی آ رہی ہے پانی آ رہی ہے ادو عباس دی کیڑی حالت جلال جلال ایسا کہ زمین عباس دا بھار نہیں پہچان دی علی دا پتر قدم رکھ دے زمین کم کم جان دیئے فرمائے فضل دی ماں سکینہ مشک پوائیے ہون کون لہے سی جنگ دی وردی چاہ دے تلوار خو تبر تیر کمان نیزہ کتنا ماتم ہونا ہے میں نہیں جاندہ فضل گھوڑا لیا ڈھال لائی تلوار لائی کمان لایا تیر لائے تبر لائے جنگ دی وردی پا کے عباس خود سر تے رکھیا ذرہ سجائی علی بن کے ٹریا اشل دی واگے ہاتھ رکھیا میں اس جملے تے مجلساں کربلا ہوں دیا نٹھیا تو جان تے علمہ لا جانے کوئی جو خیال آیا ہے فضل دی مال مو کر کیا دے ہون پوچھ داں جو برچھی کی میں ماری ہون پوچھ داں یتیم دی لاش تے گھوڑے اور 9 لاکھ تو پوچھدا 18 سال زینب برکا میں پالیا اکبر آباد رہو خدا رحم کرے نوازہ تے جڑیاں حائج بلند ہو گئی اور پوچھنا جو قاسم دلاش تے گھوڑے کی میں بھجائے نے جلال نال ٹرے ہوئے حضرت ابو الفضل اللباس علیہ السلام یاد رکھے جوانوں امام حسین علیہ السلام مقتل دے لفظ امام حسین علیہ السلام نے ایک پرچم پاک آلیہ شین دے خیمے دے سامنے نصب کیتا اور فرمایا جے تائیں یہ پرچم سلامت ہے تیرا مان سلامت ہے جدوں پرچم خیمے دے بوئے تے نظر نامی سمجھیں تیرے مان مکانا لیں تردی واری وہ پرچم عباس پٹیا ہے پرچم نہیں آیا علی دیاں دھیاں دی آش آ گئی ہے اگے اگے عباس ان ہر خیمے چلان پہ ہوندہ ہے سکینہ مشک بوا چھوڑیے عباس فرات جا رہے ہیں جنہ ملنا ہے جلدی کرو ہو سکتا ہے اکبر آر عباس والنا واللے ہائے کرنا لیا کسی دے منہ تے اکبر دا خون کسی دی چادر تے پتران دا خون اس تو وڈے مشائب نہیں ہوندے چکری آلیو بی بیاں بھجدیاں دیاں حسین دی کانڈ مگر عباس آکے پیدا ہے السلام علیکہ یا ایو المظلوم ماتمیوں حسین مڑ کے عباس دی تیاری ویکھیے تے تڑپ کے پیاد دن تمہیں اجاڑا نہ آئے ہائے ہائے پتران دی موت کھا گئی بھتریجیاں دی کھا گئی سجنان دی کھا گئی ہاتھ بن کے پیادن عباس پیادن مولا میں اجازت طلب کرنا آیا فرمائے ذرا پچھو وے